السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ کیا حال ہے سب دوستوں کا؟ امید کرتے ہیں کہ خیر و عافیت سے ہوں گے۔ تے اج جا رہیا تہاڈا ویر نا پنڈی اسلام آباد۔ اج بڑا سرپرائز آ اور بڑا اج الحمدللہ اک اہم دن آ۔ اہم دن توں مراد ایہہ نہیں ہے کہ میں کوئی جاب the interview دین جا رہیا، ایسی کوئی گل نہیں ہیگی۔ بہرحال اک بہت اہم دن آ جیہڑا انشاءاللہ تعالیٰ پورا ہون توں بعد میں تہانوں دساں گا کہ کی وجہ سی، کیہڑی ایسی وجہ آن پئی کہ اج میں بساں دے دھکے کھا کے چلاں۔ انشاءاللہ میں تہانوں واپس آن کے دساں گا نیکسٹ کسے ویڈیو دے وچ۔ اس توں پہلے آپاں انجوائے کردے آں ایہنوں، اج دے سفر نوں، ٹھیک آ۔ عبید بھائی طرف جا رہے آں جی، پہنچنے والا ہلے تے اوتھے پہنچدے آں عبید بھائی ول۔ اوہنوں میں کہیا مینوں چھڈ کے جانا، تے اسیں جناب جاب تے جاندے ہویاں ٹرمینل تے، اوتھوں بیٹھاں گے ہلال ٹریول توں۔ جے اللہ کرے 8:20 والی گڈی سیٹ مل گئی تے انشاءاللہ 12-1 وجے تک نا اوتھے آپاں پہنچ جانا آ۔ اوتھے پہنچاں گے، تہانوں فیر اوتھے وی وی لاگ چیک کراواں گے تے باقی اس توں علاوہ فیر جدوں چیز جیہڑی لین جانی اوہ آپاں اپنے ہتھ کراں گے، فیر تہانوں دکھاواں گا۔ اوہدی ویڈیو میں پنجابی شوق تے لانی آ، ٹھیک آ۔ پنجابی شوق اپنا ڈاگز دے ریلیٹڈ چینل آ، ایتھے وی تہانوں شو کروا داں گا۔ ڈیٹیل ساری میں اوتھے لانی آ کہ کیہڑی ایسی وجہ آن پئی کہ یار میں اج جا رہیا۔ یقین کرو سنڈے اج، ایتھے گھر کم وی بڑے سیگے تے بہرحال فیر وی میں کہیا ایہہ جانا ہی پینا سوہنیا۔ تے جا رہے آں جی عبید بھائی دی طرف، ٹھیک آ۔ پہنچنے آں اوہناں دے گھر ول، گیٹ کھڑکانے اوہناں دا تے تہانوں لائیو چیک کراؤنا وا اگوں کی کہندا اے۔ میں کہیا میں جلدی آ جا یار، میں جانا آ، لیٹ ہو رہیا کیونکہ ٹکٹ نہیں لئی ہوئی نا۔ جے ٹکٹ کروائی ہووے فیر ٹینشن نہیں ہوندی ہیگی۔ 8:20 دی گڈی جانی اے، ایہہ نہ ہووے کہ اوہ ٹکٹ ہی نہ ملے تے اسیں فیر رہ ہی نہ جائیے کتے۔ باقی ویکھو صبح صبح the time اے 7:30 وجے، تقریباً 7:30 ہو گئے آ۔ تے امید اے کہ انشاءاللہ تعالیٰ اج دا وی لاگ تہانوں پسند آئے گا۔ جا رہے آں جی عبید بھائی دی طرف۔ السلام علیکم۔ تے ایہہ جی عبید بھائی دا گھر آ گیا جی، ٹھیک اے۔ ایتھے ہی اے جی اوہناں دی موٹر سائیکل کھڑی باہر۔ دروازہ کھڑکاؤنا ٹھک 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 کر کے آنی ذرا۔ گیٹ کھڑکاتا میں، ویکھو ہن کی ہوندا۔ بلایو عبید نوں ذرا۔ اچھا جی، آواز آئی، عبید بھائی ہلے آ رہے آ، انتظار کرو، تسیں وی اوہدا انتظار کرو تے اونی دیر تک اپنا وی چینل نوں سبسکرائب کر دیو تے ویڈیو نوں اندر لائک کر دیو۔ عبید بھائی آندے آ تے فیر چلدے آں، نکلدے آں۔ تھوڑا جیہا وی لاگ تہانوں بائیک تے دکھاواں گے، فیر انشاءاللہ ٹرمینل تے، تے باقی فیر پنڈی اسلام آباد پہنچ کے سرپرائز، ٹھیک آ۔ اک وجہ کی آ، ایہہ لازمی جاننا تہاڈے واسطے وی بہت ضروری اے، ٹھیک اے۔ انشاءاللہ تعالیٰ تہانوں نیکسٹ ویڈیو دے وچ پتہ چل جائے گا۔ اس وقت تک تسیں لائک، سبسکرائب تے شیئر کرو تے فیر ملدے آں جی۔ تے دوستو، بڑی نس بھجائی کیتی، 8:20 تے ٹکٹ ملنی سی، ٹکٹ نہیں ملی۔ کوئی فیصل آباد دا اسیں اڈا نہیں چھڈیا، ٹھیک اے۔ تے 9:10 والی ٹکٹ اسیں مس کر کے گئے سیگے، ٹھیک اے۔ ایہہ ٹکٹ اسیں مس کر گئے سیگے۔ اسیں کہیا یار کہ نہیں، اپنا نا کوئی کوشش کردے آں جلدی مل جائے، مگر اسیں ایہناں توں وی ہتھ دھو بیٹھے سی۔ ایہہ تے بھلا ہووے کاؤنٹر والے دا جیہنے جناب سانوں ٹکٹ فیور کر دتی۔ اوہنے کہیا میں کوشش کردا۔ میں کہیا یار دیکھ لے، جے کوئی کنفرم نہیں نا ہوئیاں تے مہربانی کر احسان دے دے یار، سانوں ایمرجنسی ہیگی اے، ساڈا جانا بہت ضروری اے اور ٹائم نال پہنچنا وی بہت ضروری اے۔ کیوں عبید بھائی؟ بالکل، میرا وی جانا بہت ضروری اے تے میرا وی ڈیوٹی تے پہنچنا بہت ضروری اے۔ پہنچو تسیں۔ ہاں، مینوں وی اجازت دیو، تسیں اپنا وی لاگ کمپلیٹ کرو۔ وی لاگ تے کمپلیٹ کراں گے جی اوتھے پہنچ کے جناب۔ اچھا، پہنچ کے کریو تے مینوں اجازت دیو، باقی تسیں میں کی لین چلاں، تہانوں پتہ؟ نہیں، سرپرائز ہی اے، دیکھو ہن کی اے۔ ایویں ٹیواں لان دا فائدہ کوئی نہیں، باقی تے دعا ای پتہ چل ہی جائے گا۔ میں جناب دسیا عبید بھائی نوں وی نہیں ہیگا کہ میں کی کرن چلا یا کی لین چلا ہیگا۔ آہ ویکھ لو، فیصل آباد پھر پھر کے والاں دا وی حال سارا خراب ہو گیا۔ اوکے عبید بھائی، تسیں نکلو فیر، انشاءاللہ تعالیٰ اللہ خیر کرے تے میں بابا جی فیر انتظار کردا ہلے، جدوں پنڈی پہنچاں گے تے باقی ویڈیو اوتھے جا کے بناواں گے۔ فیر دوستو، ویڈیو نوں اینڈ تک دیکھو۔ اس ٹائم میں الہلال ٹریول بولے جھگی بیٹھا جناب۔ جی فرینڈز، واسطے۔ فائنلی جناب میں اسلام آباد پہنچ گیا تے اسیں ایہہ رکشے تے جا رہے آں اک سروس روڈ توں۔ 27 مارچ آ، اج جلسہ وا تے جلسے دی وجہ توں جیہڑا نا اپنا جگہ جگہ رش بڑا لگا ہویا وا، بڑی پرابلم آ۔ اس کر کے اسیں ہن شارٹ کٹ مار رہے آں کہ اندرونی رستے استعمال کر رہے آں، ہن جا رہے آں منڈی موڑ دی طرف۔ تے ایہہ جے جناب عالی ماشاءاللہ اپنا راک، دی راک بکروال میل، ایہی لین واسطے میں آیا سیگا، ٹھیک آ۔ ایہدے پچھے کی کہانی اے، کی سٹوری اے، اوہ انشاءاللہ تعالیٰ تہانوں میں نیکسٹ ویڈیو دے وچ دساں گا کہ کیہڑی ایڈی آفت آن پئی کہ 27 مارچ نوں، حالانکہ اینا رش سیگا ایتھے، تہانوں پتہ جلسہ عمران خان دا اج، تے جلسے دی وجہ توں رش کافی سیگا، مگر فیر وی میں جیہڑا نا یار جانا ای جانا تے راک لے کے آنا ای آنا جناب، ٹھیک اے۔ ایہہ بیٹھا جے راک ماشاءاللہ میرے کول، تے اللہ بھائی دا بہت بہت شکریہ، اللہ تعالیٰ اوہنوں خوش رکھے، جیہنے یقین کرو سانوں دتا وا، ٹھیک اے۔ اوہنے کہیا جی مینوں بڑے بندے ہور آفر کرا رہے نیں، ساڈیاں آفر نالوں اچھیاں آفر کرا رہے آ، اور جینوئن گل آ، حقیقت والی گل آ۔ بہرحال فیر وی ایہنے کہیا نہیں ارسلان بھائی تہانوں ای دینا وا۔ میں گارنٹڈ گل کہہ رہیا تہانوں، ایہہ نہیں کہ ویسے کہواں ویڈیو چ، نہیں۔ میں ایہنوں ساری گل پتہ سی، جو وی ساڈے نال مس ہیپ ہویا نا کہ ارسلان بھائی ایہہ تہانوں جائے گا انشاءاللہ، زندگی ہووے اج وی تہاڈا کل وی تہاڈا۔ تے اسیں فیر اس طرح کیتا، بھائی راولاکوٹ آزاد کشمیر توں آئے، ایتھے اپنا پنڈی صدر رکے اوہ آ کے، تے اسیں ایدھروں اپنا آئے آں فیصل آباد توں۔ میں پہنچیا، تہانوں دکھایا پہلے وی لاگز کس طرح عبید بھائی مینوں چھڈ کے گئے۔ تے میرا صرف اینا کو کم سی اج پنڈی دے وچ، میں کوئی جلسے یا کچھ انٹرویو واسطے نہیں سی آیا۔ میں لیا جناب تے لے کے تے ہن اسیں جا رہے آں، اللہ خیر کرے، منڈی موڑ دی طرف۔ اوتھوں میں بیٹھاں گا ہائی روف تے، فیر انشاءاللہ تعالیٰ واپس فیصل آباد۔ اج دا وی لاگ فیصل آباد توں۔ میں جناب پہنچیا جی اپنا راولپنڈی صدر، ٹھیک اے۔ بھائی ہونی آئے راولاکوٹ آزاد کشمیر توں، صرف اور صرف ایہہ بکروال بچہ لین واسطے، ٹھیک اے۔ میل آ، ماشاءاللہ بڑا پیارا میل آ، خوبصورت آ تے ہائٹ شائٹ بڑی اچھی ہیگی آ، اولڈ بلڈ لائن دے وچوں جناب میل آ۔ ایہدے پچھے سٹوری کی آ، ایہدی ویڈیو میں انشاءاللہ تعالیٰ پنجابی شوق لاواں گا، ساری ڈیٹیل نال تہانوں دساں گا، اوہ ویڈیو تہانوں نیکسٹ پارٹ ملے گی۔ ایس ویلے شارٹ کٹ پھڑن لگے آں جناب، ٹھیک اے، تے منڈی موڑ دی طرف جا رہے آں۔ تے ایہہ چڑھ گئے نیں پل شل دے اتوں، سانوں رکشے والے خان بھائی لے کے جا رہے آ۔ تے امید آ کہ دوستاں نوں اج دی ویڈیو اچھی لگی ہوئے گی۔ باقی اس دی ویڈیو راک دی ویکھن واسطے ایتھے تاں ریلوے دے اپروں گزر رہیا سی، ریلوے دا پل اے، ٹرین گزر رہی تھلے، ٹھیک اے۔ تے ایہہ ویگناں دیکھ کے تہانوں پتہ لگ گیا ہونا میں پنڈی آیا آں، کیونکہ مینوں جلدی بڑی سی، بھائی ہونی ساڈے توں پہلے پہنچ گئے سی، اسیں کافی لیٹ ہو گئے سی، اس کر کے میں جلدی جلدی رکشہ پکڑیا، رکشہ پکڑ کے تے نکل آیا۔ اسے نال اپنے ویر نوں اجازت دیو، جدوں انشاءاللہ تعالیٰ پہنچاں گا فیصل آباد تے اوتھے جا کے آغاز تھانہ رتہ امرال راولپنڈی، اوتھے پہنچ کے وی تہانوں ویڈیو دکھاواں گا تے باقی سٹوری نیکسٹ تہانوں پنجابی شوق تے دساں گا۔ اس وقت تک اپنے ویر نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو۔ جیہڑے دوست نویں نیں، چینل نوں سبسکرائب کر دیو، ویڈیو لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔